کہرے موزے ہیں جنہوں تیسا مسا کر سکدے سے، او ترے طرح دے موزے ہیں جنہوں تیسا مسا کر سکدے سے۔ ایک موزہ یہ ہو جائے جے چمڑے دے نال بڑے ہونے، اسا پیرے اندر پاؤں تے ٹخنے لک ونجن تو ہی موزے تے بھی مسا کر سکدے سے۔ بیا موزہ دوجا جڑا اونی یا سوتی نال بڑے ہونن، انہیں دے تلوا جڑا ہونے او چمڑے تے لگا ہوئے تو این موزے تے بھی اسا مسا کر سکدے سے۔ تیجے اونی اور سوتی دے موزے بڑے ہوئے اتنا موٹے اور گاڑے ہوئیں کہ اسا خالی صرف موزے یہ اونی دے سوتی دے پا گھنوں 3 یا 4 میل چلوں اے نہ پھٹن تے وال ہی اونی سوتی دے یہ چمڑے دا تلوا بھی کہن لگے یا چمڑے دے بھی کہانی بڑے ہوئے تو ہی نو تے اسا مسا کر سکدے سے۔ تو یہ طرح دے موزے چمڑے دا موزہ، نمبر دوجا اونی سوتی جنہاں تلوا جو ہے چمڑے تے لگا ہوئے، تیجا جرا صرف اونی اور سوتی دا ہو اتنا موٹے اور گاڑے ہوئیں کہ 3-4 میل چلوں و نہ پھٹن وال